السلام علیکم۔ جی، حاضرین و ناظرین، اج میں جھنگ دی دھرتی دے ہک بہترین شاعر، ادیب کول موجود ہاں، عبدالرحمن ساجد صاحب کول۔ جنرل سیکرٹری ہن چھج ادبی پروار جھنگ دے، تے بہت ہی مخلص آدمی ہن۔ اج جناب دا کلام تہاڈی سماعتاں دی نذر کرساں ہے، تے امید ہے تہانوں ضرور پسند آسی۔ بسم اللہ استاد۔ جی، وعلیکم السلام بھائی مشتاق، خیریت ہے؟ اللہ پاک تہانوں سلامت رکھے جی۔ آمین سر۔ دوستو، بھائی مشتاق رجوکا صاحب دے حکم دی تعمیل کردے ہویاں سب توں پہلے تاں میں گزارش کریساں میں اپنے چاہن آلیاں نوں، اپنے دوستاں نوں، اپنے عزیزاں نوں کہ اوہ انہاں دے رجوکا دبئی آلا یوٹیوب چینل نوں ضرور سبسکرائب کرنا ہے، اپنے دوستاں نوں وی شیئر کر کے انہاں دے کول وی سبسکرائب کراونا، اور اک مہربانی کرنی ہے، لائک اور کمنٹ ہر حالت وچ کرنا ہے۔ بہت مہربانی، جناب دی محبتاں دا شکریہ۔ میں اپنی انہاں دے حکم دی تعمیل کریندے ہویاں آغاز کریساں اک نعتیہ قطعے دے نال۔ جی۔ بھائی مشتاق، مدینے تیری رحمت دا اے مینوں خزینہ چنگا لگدا ہے۔ جی۔ تیری رحمت دا اے مینوں خزینہ چنگا لگدا ہے۔ میرا سوہنا، تیرے حج دا مہینہ چنگا لگدا ہے۔ اور شعر ویکھنا ہے کہ تیری جنت دی وی ہے خواہش میں ساجد نوں بہوں ساری، مگر مینوں محمد دا مدینہ چنگا لگدا ہے۔ کیا بات! مگر مینوں محمد دا مدینہ چنگا لگدا ہے۔ ایہہ تاں نعتیہ شعر جی، ہن دنیا داری۔ جی۔ بھائی مشتاق، محبت دا نہ پردہ پا، ظلم ساجد نہ اولے رکھ۔ میں باز آیا محبت توں، وفا اپنی توں کولے رکھ۔ کیا بات! میں باز آیا محبت توں، وفا اپنی توں کولے رکھ۔ کیا بات! اک ہور قطعہ، میری زندگی تماشا سہی، ہائے۔ تماشا دس بنایا کیں۔ ہائے۔ میرے گاٹے محبت دا اے دس جنجال پایا کیں۔ واہ۔ میرے دل وچ جدائیاں توں دسا بھنگڑا پوایا کیں۔ ہائے۔ میری سدھراں دا قاتل دس، جرم تیتھوں کرایا کیں۔ میں ساجد ایڈا کملا نہیں، کوئی دال اچ کالا کالا ہے۔ دے ٹریوں وعدہ 3 دن دا، مہینہ پار لایا کیں۔ ہائے ہائے۔ جی مہربانی، مولا تہانوں سلامت رکھے۔ اک ہور قطعہ۔ جی۔ اپنے چاہن آلیاں دی محبتاں دی نذر کریساں کہ حیاتی ساری حیاتی ہووی جے میں ستایا بیمار لیلا۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ حیاتی ساری حیاتی ہووی جے میں ستایا بیمار لیلا، تیں بھلایا تاں تیری مرضی، جے میں بھلایا ہے بیمار لیلا۔ ڈکھیندا وتیاں توں مرضی آلا ہے۔ ہائے۔ میں دل ڈکھایا ہے بیمار لیلا۔ اج دے دن تائیں جے تیرا محسن میں سکھ ونجایا ہے بیمار لیلا۔ جدن دا مینوں توں روکیا ہے، جے وت بلایا ہے بیمار لیلا۔ توں انجے ساجد تے رٹھا وتنا ہے، بیمار آخر بیمار ہوندا ہے۔ میں تیرا فوٹو تے مندری چھلا کدائیں وکھایا ہے بیمار لیلا۔ کیا بات! جی بہت مہربانی جی، بہت مہربانی، مولا تہانوں سلامت رکھے جی۔ کیا بات! اس توں بعد کجھ دوہڑے تہاڈی محبتاں دی نذر۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ دوہڑا اک ہے جی، نت رسن دی للر گھتیندے ہائے، حجاں روسیاں دی مت ڈھئی نے۔ ہائے ہائے۔ مشتاق، دوہڑا ویکھ۔ نت رسن دی للر گھتیندے۔ گھتیندے ہائے، حجاں روسیاں دی مت ڈھئی نے۔ میتھوں وکھریاں رہ کے دس ساجد پائے اپنے آپ دی گئی نے۔ ہائے۔ نریاں میتھے وی ہجر دی کاٹھیاں نہیں، کھاندی تہانوں وی اودھر رہی نے۔ پئیاں اکھیں چوں گلیٹ دسیندیاں ہن، ستے تسیں وی سکھ دیاں کئی نے۔ واہ، واہ۔ جی، بہت مہربانی، بہت مہربانی۔ اللہ رب العزت تہاڈی عمر دراز کرے۔ جی، میں تابعدار، میں بھرا دے بچیاں دا نوکر۔ دوہڑا ویکھنا کہ بے بھرمیاں سامنے دشمناں دے، تیری کڑ کڑ رولیاں کیتا ہے۔ ہائے ہائے، واہ واہ۔ بے بھرمیاں سامنے دشمناں دے، تیری کڑ کڑ رولیاں کیتا اے۔ توں من نہ من تیری لاغرضی، مینوں جگ تے ہولیاں کیتا اے۔ واہ۔ تے ہاں بھرم تے شرم جہان دے وچ، ہاں، تویاں سیر توں تولیاں کیتا اے۔ تیری ساجد اسے بے تکیائی مینوں ساڑ کے کولیاں کیتا اے۔ واہ، واہ، واہ۔ جی، بہت مہربانی، بہت مہربانی۔ دوہڑا ویکھنا کہ خوددار آں، باقی دی زندگی میں اکا خودداری وچ رنگساں۔ کیا بات، واہ۔ خوددار آں، باقی دی زندگی میں، ہاں، اکا خودداری وچ رنگساں۔ تینوں امدا ویکھن لگیاں تاں اکھیں پپڑیاں نال چا ونگساں۔ واہ۔ تینوں امدا ویکھن لگیاں تاں اکھیں پپڑیاں نال چا ونگساں۔ اور کدی ہسڑ توں دل مجبور وی کیتا۔ ہاں۔ کدی ہسڑ توں دل مجبور وی کیتا۔ ہاں۔ اینوں ہجر دی سیخ تے ٹنگساں۔ بھاویں مر گیا ساجد اودھرا توں، دیدار دی بھیک نہ منگساں۔ واہ، واہ، واہ۔ جی، بہت مہربانی، بہت مہربانی۔ کیا خودداری ہے بھائی، جی، بہت مہربانی۔ بھائی مشتاق، جی۔ اک دوہڑا، ہائیں جدن دے نکھڑے قسم خدا دی، اکھیں اج تائیں کدی نوں ستیاں۔ واہ، واہ۔ ہائیں جدن دے نکھڑے قسم خدا دی، اکھیں اج تائیں کدی نوں ستیاں۔ نت کرما سڑیاں اکھیاں توں جگراتے لیندن بتیاں۔ واہ۔ تے ہیم وصیت ونجی گئی بھج بھج کے۔ ہاں۔ تیرے راہ تے ترٹ گئیاں جتیاں۔ ہاں۔ گھر بہن نوں دیندیاں ساجد نوں آئے آندراں کافر کتیاں۔ واہ، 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 واہ استاد۔ جی، بہت مہربانی، میں تابعدار۔ دوہڑا، مجبور دا محسن وطن تیرے توں، بنی جدن دی دور وسندڑی۔ ہاں۔ مجبور دا محسن وطن تیرے توں، بنی جدن دی دور وسندڑی۔ اکھیں نال آ ویکھ بیمار دے دل دی، اکا ہوئی پئی اے حالت مندڑی۔ واہ۔ تے کیتا جدن دا دلبر وطن بدر ای، گاٹے گھت کے ہجر دی پھندڑی۔ اوئے ہسڑاں دی سیج تے ساجد نوں آ پیندے نی درد گلنگڑی۔ جی، بہت مہربانی، بہت مہربانی۔ مولا تہانوں سلامت رکھے جی۔ ویکھے نہ انہاں ہتھ جوڑیاں دا، ہاں، میلہ ٹور بیمار نماشیں۔ ہاں۔ بھائی مشتاق، اوروں ویکھے نہ انہاں ہتھ جوڑیاں دا، میلہ ٹور بیمار نماشیں۔ تائیں آندا اے ساجد وطناں توں، ٹرو نہیں سردار نماشیں۔ واہ واہ۔ تے تیرے دم نال رونقاں وطن دیاں بنھو نہیں سردار نماشیں۔ ہن وگ گیا ہوسی آ پور اخیری، کے کرنے پار نماشیں۔ واہ واہ۔ دوہڑا کہ تینوں اکثر چن سمجھیندا ہم، میری بنی ہوئی کھیڈ ونجائی نہیں۔ مینوں پڑ دی ہار دیوا کے توں چودھار شریک ہسائی نہیں۔ ہاں۔ مینوں ساجد لڑھدا ویکھ کے وی تساں لگدیاں نپیاں باہیں نہیں۔ سچ آہدن پار نہ موت آوے، بندے پار دے بندے سائیں نہیں۔ واہ، واہ، واہ۔ جی، بہت مہربانی۔ واہ۔ آخری دوہڑا۔ بسم اللہ۔ میں من لینا، میں آں پاگل سہی۔ ہائے ہائے ہائے۔ میں من لینا، میں آں پاگل سہی، ایڈے تسیں وی پر دانا نہ ہے۔ ہائے۔ دولت دا بھوت سوار ہے چن، میری غربت دی پرواہ نہ ہے۔ واہ۔ خود غرضی مشن جناب دا ہا، تساں ساجد امن دے شاہ نہ ہے۔ تہانوں شوق آ نویاں سنگتاں دے، ہرجائی آئے اہل وفا نہ ہے۔ کیا بات۔ جی، بہت مہربانی۔